تسا میری زنیرہ دیاں اکھاں دے اندر گرم سلائیاں کر کے پھیر دیتیاں زنیرہ دیاں چیخاں آج بھی منو مکے دے درو دیوارا چو کنا چ سنائی دے رہیاں نے کتے تسا میری سمیہ نو دو اٹھا نہ پھن کے سمیہ دے جسم دے دو ٹکرے کر دیتے منو آج سمیہ دیاں چیخاں بھی کن چ سنائی دے رہیاں نے کتے تسا میرے خبیب نو مکے دے چوک چ سولی تے ٹنگیا جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام بیت اللہ دی دہلیز جتھے ہون بیت اللہ دا دروازہ نا او دوویں ایتھے ہی سی آپ دروازے دے دہلیز تے کھڑے ہو گئے ایسا دوواں پاسے آپ نے ہاتھ پایا تے فرماندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ میرے پیغمبر نے خطبہ پڑھیا ہے نہیں اعلان مگر وہ کل لئی ہے جنہیں اپنے وعدے نو پورا کر کے وکھایا ہے تے اپنے بندے دی مدد کیتی ہے تے کافراں تے غلبہ دیتا ہے تے 2000 نا سامنے کھلوتے نے چودھری مکے دے بڑے بڑے پگاں نہ بنیاں نے ہاتھ کریاں لگیاں نے تے آقا فرماندے نے مکے والے ہو مینوں تھوڑا ایک ایک ظلم یاد کیتے تسا میرے قتل دے منصوبے بنائے مینوں بھی یاد کیتے تسا میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے مینوں بھی یاد تسا شیب ابی طالب دی جیل چ 2.5 سال تک تسا مینوں قید کیتا میں اپنے بیوی بچیاں سمیت درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہیا کیتے تسا میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں کیتے تسا میری بیٹی زینب نو نیزہ ماریا او دے پیٹ چو بچہ بھی ساقط ہو گیا تے زینب بھی شہید ہو گئی کیتے تسا میں سجدے دی حالت میرتے اوجریاں رکھیاں کیتے تسا منو مزممہ کیا کیتے تسا میری زنیرہ دیاں اکھاں دے اندر گرم سلائیاں کر کے پھیر دیتیاں تسا میری زنیرہ دیاں اکھاں دے اندر گرم سلائیاں کر کے پھیر دیتیاں زنیرہ دیاں چیخاں آج بھی منو مکے دے درو دیوارا چو کنا چ سنائی دے رہیاں نے کتے تسا میری سمیہ نو دو اٹھا نہ پھن کے سمیہ دے جسم دے دو ٹکرے کر دیتے منو آج سمیہ دیاں چیخاں بھی کن چ سنائی دے رہیاں نے کتے تسا میرے خبیب نو مکے دے چوک چ سولی تے ٹنگیا کسے تسا میرے بلال نو لتا چ رسے پا کے انہاں مکے دیاں گلیاں چ کھچیا تے تپ دے کولیا تے بلال نو لٹاندے رہے او کیڑا ظلم ہے جڑا تسا میرے تے نہیں کیتا تے میرے صحابہ تے صحابیات تے نہیں کیتا پر دسو اج میں تھوڑے نال کی کراں تے اگوں آندے نے تو ہی کریم ہے تیرا باپ بھی بڑا کریم سی تے آقا فرماندے نے انتم الطلقاء لا تشریف علیکم اليوم اگر میں چاہواں تے اے مکے دی اٹھ نہ اٹھ وجا دیاں لیکن میں تھانوں اوویں معاف کرنا جویں یوسف نے اپنے بھراواں نوں معاف کر چھڈیا سی اے جڑا 2000 سامنے کھڑا ہے اے پڑھ لیندا ہے وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ یہ 2000 ہی کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤں